الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما सारे पढ़ो दरूद रसूल उत्ते और सारे पढ़ो दरूद रसूल उत्ते रब पढ़न दा हुक्म सुना दिता ओनू पता सी कईयां ने
نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا اوے آپ پڑھیں فریتے بھی پڑھن سارے تے سانو پڑھن دا حکم سنا دیتا الہبادیوں سارے خوش ہو جاؤ سانو سونے دا امتی بنا دیتا ہر قسم دی حمد و ثنا اللہ رب الرحمن واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں بھائیوں میں تواڈے سامنے آج دے خطبہ جمعہ دے اندر قرآن پاک دے وچوں ایک آیت مبارکہ پڑھی ہے اللہ مالک اگے دعا گئے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور میں نور تو سینوں اللہ پاک سبنا نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے ساتھیوں اللہ تے رسول دیاں باتاں دھیان نال سنیاں نے اج تسی اللہ تے رسول دیاں باتاں دھیان نال سنو گے نا کل قیامت نو اللہ تواڈیاں باتاں دھیان نال سن گے ساتھیوں زمین دے اتے اللہ پاک نے انسان تے بڑیاں بڑیاں نعمتاں کیتیاں نے بڑے بڑے احسان کیتے نے اینیاں نعمتاں انسان انہاں دا احاطہ نہیں کر سکتا انسان انہاں نو گن نہیں سکتا انہاں نو شمار نہیں کر سکتا کیونکہ قرآن کہندا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اے دنیا دے لوگوں اگر میریاں نعمتاں گنن لگ پو تواڈی زندگی مک سکدی ہے پر میریاں نعمتاں نہیں مک سکدیاں بے شمار اللہ پاک دیاں نعمتاں انہاں نعمتاں دے وچوں انہاں احسانات دے وچوں ایک احسان اللہ پاک نے بہت وڈا کیتا ہے ایک نعمت اللہ پاک نے بہت وڈی کیتی ہے اور اس نعمت نو اللہ پاک نے خاص کر کے ذکر فرمایا بلکہ اپنے نبی دے منن والیاں اُتے مومن بندیاں اُتے اللہ پاک نے احسان بھی جتلایا اور احسان کیے اللہ پاک فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ محبوبہ میں انہاں مومنہ اُتے احسان کر دیتا ہے انہاں دے اُتے اے میرا کرم ہو گیا اللہ سونیا کیڑا احسان ہے اللہ فرماندے نے اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ میرا احسان ہے کہ میں انہاں دے وچوں ہی ایک پیغمبر بھیج دیتا ہے ایک رسول بھیج دیتا ہے ایک نبی بھیج دیتا ہے اللہ اکبر اللہ آپ علیہ السلام دی ذات اقدس نو آپ دی بے ست نو اللہ پاک نے اس آیت کریمہ دے اندر احسان کے ہے اللہ اکبر اللہ دعا کرو اللہ سانو اس احسان دی قدر دی توفیق عطا فرمائے احسان دی قدر تاں ہی ہوئے گی جدو نبی پاک نال محبت کی جائے گی آپ دا احترام کیتا جائے گا آپ علیہ السلام دے نال پیار تے محبت کی جائے گی کیونکہ نبی پاک نے فرمایا ہے نا لا یومن احدکم حتی اکون احب الیہ من والدہ و والدہ والناس اجمعین آپ فرماندے نے تو آئیڈے وچوں اس وقت تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا ایمان والا نہیں ہو سکتا جب تک وہ اپنے والدین تو زیادہ اپنے بچیاں تو زیادہ اپنی ذات تو زیادہ سارے جہان تو زیادہ میرے نال پیار کرنے والا نہیں بن جاتا یعنی معلوم ہو یا سرکار دا پیار ایمان دا حصہ اور پیار تائیں پورا ہوئے گا جدو نبی پاک دے اتے درود و سلام پیش کیتا جائے گا آپ علیہ السلام تے درود پڑھیا جائے گا سرکار دا نام سن کے
درود پڑھیا جائے گا آپ علیہ السلام دا نام سنن تو بغیر پیغمبر خدا دے اتے درود پڑھیا جائے گا دعا کرو اللہ سانو پڑھنے دی توفیق عطا فرمائے آج نا میں تواڈے سامنے یہی بیان کرنا کہ پیغمبر خدا دے اتے درود پڑھن دے فائدے کی نے اور نہ پڑھن دے نقصان کی نے دعا کرو اللہ صحیح معنی جو بیان کرنے دی توفیق عطا فرمائے آؤ نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں درود پڑھنا ہر مسلمان دے اتے فرض ہے درود پڑھنا ہر بندے دے اتے فرض ہے آپ فرماتے ہیں من ذکرت عندہ فلیصلی علیہ اور جڑے بندے دے سامنے میرا تذکرہ ہوئے جڑے بندے دے سامنے میرا نام لیتا جائے جن دے سامنے آمنہ دے لال دا نام آ جائے عبداللہ دے در یتیم دا نام آ جائے آپ پڑھاتے ہیں انہوں چاہیدہ میرے اتے درود پڑھیں انہوں چاہیدہ میرے اتے سلام پیش کریں کیونکہ اللہ پاک دے اعلان کر دے پہنے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ پاک فرماتے ہیں اے دنیا دے لوگوں میں اپنے پیغمبر تے درود بھیجنا وا میرے ملائکہ بھی درود بھیج دینے اور میں تانوں حکم دینا اے میرے نبی دے منن والے ہو میرے محمد دے اتے درود پڑھیا کرو اللہ سانو پڑھن دے دی توفیق عطا فرمائے درود پڑھنا اللہ پاک دا حکم درود پڑھنا میرے پیغمبر دا حکم درود اصل چو ایک دعا ہے نا اصل چو درود ایک دعا بندہ کہتا اللہ سونیا میں دعا کرنا وا نبی پاک دے اتے رحمتاں نازل فرما میں دعا کرنا وا اپنے پیغمبر دے اتے رحمتاں دا نزول فرما اے دعا ہر حال جو قبول ہوندی ہے یہ دعا ہر حال جو قبول کیونکہ عملی ایڈا قیمتی ہے اے عملی ایڈا پیارا ہے اللہ پاک خود بھی کر دینے ہوندے ملائکہ بھی کر دینے تے رب چاہتا ہوندے بندے بھی ایوئی عمل کرنا شروع کر دینے اللہ سانو کرن دی توفیق عطا فرمائے دیکھو نا یہ درود پڑھنا بڑا لفظی عمل بڑا جناب قیمتی عمل باقی رہن والا عمل کیونکہ اللہ پاک درود پڑھ دینے ایک ویلا آئے گا سارا جہان ختم ہو جائے گا اللہ پاک پھر بھی اپنے سونے تے درود پڑھتے رہن گے پھر بھی اپنے پیارے تے درود پڑھتے رہن گے کیونکہ اللہ پاک نے مصطفیٰ دے نال وعدے کر دیتے نے پیغمبر خدا دے نال اللہ پاک نے وعدے فرما دیتے نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے میرے محبوب جی میں تواڈے چرچے بلند کر دیتے نے میں تواڈے تذکرے بلند کر دیتے نے اوے عرشاں تے تذکرے ہو رہنے تے میرے محمد دے ہو رہنے تے فرشاں تے تذکرے ہو رہنے تے میرے محمد دے ہو رہنے کیوں جو دے پہنے نا اللہ بھی درود پڑھ رہے ہیں فرشتے بھی پڑھ رہے ہیں تے اللہ دے بندے بھی پڑھ دے پہنے کیڑا ٹائم ہے جدوں سرکار تے درود نہ پڑھیا جائے زمین دے ہر خطے تے میرے مصطفیٰ تے درود پڑھیا جا رہے ہیں پھر کیوں نہ کمم اور چار چفیرے پیام سونے دیاں تمانی چار چفیرے پیام سونے دیاں تمانی ہلک مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جا سلیمان اتے فضل غفار دا
نام محمد والا کال جے ٹھار دام بھئی نام محمد والا تے وجہ کیے اندر ورفانا کیتا وعدہ رحمان نے اندر ورفانا کیتا وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو شان پائی بکری سلطان نے اج ویگ لو کر کر پہنچیا نام سرکار دام نام محمد والا کال جے ٹھار دام صلی اللہ علیہ وسلم۔ اللہ بھی میرے مصطفیٰ تے درود پڑھ دے بہنے فرشتے بھی پڑھ دے بہنے تے اے میرے مومن برا تمہیں درود پڑھ درود پڑھنے والا بندہ بڑا خوش قسمت بندہ ہے جدوں تک درود پڑھتا ہے اللہ دی رحمت دے سائے تلے ہوندا ہے جدوں تک درود پڑھتا ہے اے جنت دیاں کیاریاں چوندا ہے اندے تے فریتے این کر کے سایہ کر کے کھڑے ہو جاندے نے اندے واسطے ملائکہ دعاواں کر دینے اندے غم دور ہو جاندے نے پریشانیاں دور ہو جاندیاں نے اللہ کو اکبر اللہ تے درود پڑھنے والا بندہ اے تاں فائدے ہی فائدے چوئیں اے فائدے ہی فائدے چوئیں اصل چون درود اے صرف دعائی نہیں نبی پاک واسطے اے دعائی نہیں کہ اللہ سونیا اپنے پیغمبر تے رحمتہ نازل فرما اے صرف دعا نہیں بلکہ جڑا بندہ درود پڑھدا ہے درود پڑھن دی وجہ کر کے اللہ پاک اندے دکھ مٹا دیندے نے اندیاں پریشانیاں دور کر دیندے نے اندے تے رحمتاں نزول کر دیندے نے اینو معاف کر کے تے نیکیاں دے اندر اضافے فرما دیندے نے درود دی برکت دی وجہ کر کے نا اے بڑے کام ہوندے نے سرکار فرماندے نے اضافے بھی ہو جاندے نے نیکیاں دے اندر اضافہ گناہاں دی معافی اوے درود وقت عملے درود واحد عملے بندہ کرنا شروع کر دے بندہ اندے تے عمل شروع کر دے آپ علیہ السلام فرماندے نے میرے پیغمبر اعلان کر دینے من صلی من امتی من صلی من امتی جڑے بندے نے میری امت دے وچوں درود پڑھیا نا صلاتن مخلصن من قلبی آپ فرماندے نے جڑے بندے نے سچے دل دے نال میرے اتے درود پڑھیا دلوں میرے تے درود پڑھتا پیا اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ پاک چار کرم نوازیاں کرتے نے چاریں دے اتے احسان فرما دیندے نے پیغمبر خدا بیان کرتے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیان کرتے ہیں آپ فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر دلوید صلی اللہ علیہ بہا عشر صلوات آپ فرماتے ہیں اللہ پاک سب تو پہلے دیتے 10 رحمتہ نازل فرما دیندے نے نبی پاک دے الفاظ وَرَفَعَهُ بِهِ وَرَفَعَهُ بِهَا عشر درجات اللہ پاک 10 درجے بلند فرما دیندے نے وَقَتَبَ لَهُ بِهَا عشر حسنات آپ فرماندے نے ان دے نام اعمال چوں 10 نیکیاں لکھ دتیاں جاندیاں نے وَمَحَا عَنْهُ عشر سیئات نبی پاک فرماندے نے ایک واری درود پڑھدا ہے اللہ ان دی زندگی دے 10 گنا معاف فرما دیندے نے ایک عمل تے 4 فائدے کنے فائدے 4 فائدے پہلا فائدہ سرکار فرماندے نے نبی پاک دے الفاظ آپ فرماتے ہیں صلی اللہ علیہ بقام عشر صلوات اندے تے 10 رحمتاں نازل ہو جاندیاں نے 10 اللہ پاک دے احسان نازل ہو جاندے نے آپ فرماتے ہیں وَرَفَعَهُ بِهَا عشر درجات اللہ پاک 10 درجے بلند کر دیندے نے وَكَتَبَ لَهُ بِهَا عشر حسنات
10 نیکیاں لکھ دتیاں جاندیاں نے وَمَحَا عَنْهُمْ 10 سیئات آپ فرماتے ہیں انہیں درود پڑھیا انہیں میرے اتے درود پڑھیا سرکار فرماتے ہیں درود پڑھن دی وجہ کر کے اللہ پاک ان دی زندگی دے 10 گنا معاف فرما دیندے نے اے درود پڑھدا پیا دوویں فریتے انہاں دے ہاتھ حرکت کردے پے ایک فریتا نیکیاں لکھدا پیا ایک فریتا گناہ مٹاندا پیا اے ویرا اے فضیلت ملی ہے تے درود نو ملی ہے استغفار کرے گا صرف تیرے گناہ ہی معاف ہون گے سبحان اللہ پڑھے گا اللہ اکبر پڑھے گا تینوں نیکیاں ملن گیاں پر درود پڑھنا تو شروع کر دے اللہ نیکیاں بھی دین گے تے گناہ بھی معاف فرما دین گے اللہ پھر پڑھن دی توفیق عطا فرمائے ایک عمل تے 4 فائدے اور پیدا کیے نبی علیہ السلام فرماتے ہیں من صلی آپ دے الفاظ من صلی گینا یسبگوم من صلی گینا یسبگوم عشرام وکینا یمسی عشرام ادرکتہم شفاعتی یوم القیامہ آپ فرماتے ہیں جڑے بندے نے دیہاڑی دے وچ صبح بھی 10 واری درود پڑھیا شام نو بھی 10 واری درود پڑھیا کل قیامت دا دن ہوئے گا آپ فرماتے ہیں اللہ پاک انہوں میری شفاعت نصیب فرما دیں گے انہوں شفاعت کبرا مل جائے گی نبی پاک اندے حق چوم سفارش کرنگے اللہ سونے آ میرا امتی مرتے درود پڑھ دا رہے ہیں اللہ سونے اے تیرے نبی تے درود پڑھ دا رہے ہیں اللہ سونے آج میں تیرا نبی سفارشی بن کے انہوں معاف فرما دیں تے جن دی سفارش سرکار کرنے اللہ معاف کرنے کی کہ نہیں کرنے کی اللہ پاک فرمان کے سونے تو آگے ہیں تیرے آمندہ مولے پہنو معاف کر دیتا ہے اور پڑھیا کر درود پڑھیا کر نبی پاک دے درود پڑھیا کر اے نام ہی بڑا سونے اے نام ہی بڑا پیارا اور سب نام پیارے لگ دینے اور سب نام پیارے لگ دینے اے وکھرا نام محمد دام اللہ دے بعد زمانے وچ اے چرچا عام محمد دام انہوں مالو زردی بھی لوڑ نہیں کتے جان دی انہوں لوڑ نہیں اور مال زار شایاں پل جاندام مالک زار شایاں پل جاندام جو بندہ غلام محمد دام اور نبی نے سیم اعلان کیتا ابو بکر نے سب قربان کیتا اور وار کے تن دیاں لیراوی کی تاغوب اکرام محمد دام اور دشمن وی کول جے آ بیندام مقتق لیندہ دل دے بیندام اور کافر وی راتیم اٹھے اٹھ کے آسنن کلام محمد دام صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر دے الفاظ آپ فرماتے ہیں سیل جامعہ دی روایت کل قیامت نو انہوں میری سفارش مل جائے گی اوے ویرا کل قیامت نو اللہ دی رحمت تو بعد اگر بندے نو سب تو زیادہ لوڑا ہون گیاں سب تو زیادہ ضرورتاں ہون گیاں اللہ دی رحمت تو بعد میرے مصطفیٰ دی شفاعت دیاں ہون گیاں پیغمبر خدا دی سفارش دیاں ہون گیاں تے جڑا بندہ میرے نبی تے درود پڑھتا ہے آپ فرماتے ہیں میں محمد دے حق چوں سفارشاں کرانگا اندے تے میری شفاعت واجب ہو گئی اتے ہی بس نہیں اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں آپ فرماتے ہیں اول الناس بھی یوم القیامہ کل قیامت دا دن ہوئے گا لوکی نفسا نفسی دالم ہوئے گا لوکی پریشان ہونگے آپ فرماتے ہیں لوکی بڑے پریشان ہونگے سرکار
سرکار فرماتے ہیں سورج سر سے کھڑا ہوئے گا، زمین تانبے دی بنی ہوئے گی، ادھر جہنم بڑکا مار دی پئی ہے، انج لگے گا انہیں پریتیاں کو بے قابو ہو کے اللہ دے بندیاں دے گل پیندی ہے۔ آپ فرماتے ہیں 70,000 لگام مار دیتی گئی ہے، ایک ایک لگام دے نال 70,000 فریتاں کھڑا ہویا ہے۔ نبی پاک فرماتے ہیں انج لگے گا اے فریتیاں کو بے قابو ہو کے اللہ دے بندیاں دے گل پیندی پئی ہے۔ اللہ کو اکبر اللہ، پر جیڑا بندہ میرے مصطفیٰ تے درود پڑھتا ہے، جیڑا بندہ سرکار تے درود پڑھتا ہے، آپ فرماتے ہیں اولا الناس بی یوم القیامہ، اولا الناس بی یوم القیامہ اکثرهم علی صلاۃ۔ آپ فرماتے ہیں جڑا بندہ دنیا تے میرے تے درود پڑھتا ہے، آپ فرماتے ہیں کل قیامت نوں اللہ انہوں میرا ساتھی بنا دین گے۔ تے جتے نبی پاک ہون گے اتھے قیامت دیاں ہولنا کیاں ہو سکدیاں؟ جتے نبی پاک ہون گے اتھے جہنم دیاں چنگاڑاں آ سکدیاں نہیں آ سکدیاں، اتھے تا رحمتاں ہی ہون گیاں، اتھے تا اللہ پاک دی رحمت دی برسات ہوندی پئی ہوئے گی۔ اے میرے مصطفیٰ دا ساتھی بن کے کھڑا ہوئے گا، اے میرے نبی دے نال حوض کوثر تے بھی ہوئے گا، معاشر دے میدان جو بھی ہوئے گا۔ اللہ کو اکبر اللہ، اے درود دیاں برکتاں، نبی پاک دا ساتھ مل جائے گا، اس پیغمبر دا ساتھ جنہوں اللہ نے سارے جہان دا سردار بنا دیتا ہے، جنہوں اللہ پاک نے سارے نبیوں دا سردار بنا دیتا ہے، اس پیغمبر دا ساتھ لے نہیں تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ تے جڑا بندہ درود پڑھدا ہے اتوں آواز آندی ہے اے میرے بندے تو میرے نبی تے درود پڑھنا پیا ہے، میں رب تیرے تے درود پڑھنا وا۔ اللہ دے پاک پیغمبر نال اللہ پاک نوں پیار ہی بڑا، محبتاں ہی بڑیاں نے، اللہ پاک نے سرکار دے نال الفتاں ہی بڑیاں رکھیاں نے۔ نبی علیہ السلام فرماتے ہیں، حضرت عبد الرحمن بیان کرتے ہیں، ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبد الرحمن کہندے ہیں ایک دن سرکار گھروں نکلے نا تے آپ نے مسجد چو آ کے لمبا سجدہ کر دیتا، خوشی خوشی سرکار نکلے۔ مسند احمد دی روایت حضرت عبد الرحمن کہندے نے سرکار خوشی دے نال نکلے تھے مسجد چوں آ کے نبی پاک نے لمبا سجدہ کر دیتا، اتنا لمبا سجدہ کیتا، نبی علیہ السلام نے اتنا لمبا سجدہ کیتا۔ حضرت عبد الرحمن کہندے نے سانو انج لگا سرکار فوت ہو گئے نے، اوے تیرے نبی دیاں راتاں کٹ دیاں نے، مصلیاں تے کٹ دیاں نے، اوے کٹن راتاں مصلے تے کھڑیاں پیر سوج جاون، خدا آکھے نہ جاگتنا عبادت ایگو جہی ہوئے۔ اللہ دے پاک پیغمبر اتنا لمبا سجدہ کیتا۔ حضرت عبد الرحمن کہتے ہیں سانو شک پیانا نبی پاک فوت ہو چکے نے۔ عبد الرحمن کہتے ہیں تھوڑا جا ٹائم گزریا، اللہ دے پاک پیغمبر نے اپنا سر اٹھایا، اسی پوچھیا سونے اج ایڈا لمبا سجدہ کیوں کیتا؟ آپ فرماتے ہیں میں تانوں دسنا وا ان جبریل آتانی فبشرنی، اے میرے عبد الرحمن انہیں جبریل آ گئے نے۔ سونے جبریل نے کی کیا؟ آپ فرماتے ہیں جبریل کہندا فقال اللہ عز وجل، فقال ان اللہ عز وجل یقول، محبوبہ تواڈے اللہ نے اعلان کر دیتا ہے اے تواڈے اللہ دی طرفوں پیغام آ گیا ہے۔ سونیا کیڑا پیغام؟ اللہ دے پاک پیغمبر پوچھتے ہیں اے میرے جبریل پیغام کی ہے؟ جبریل کہتے ہیں سونیا من صلی علیک صلی اللہ علیہ، جڑا تواڈے تے درود پڑے گا اللہ اوندے تے درود پڑے گا، جڑا تواڈے تے درود پڑے گا اللہ انہوں جواباً درود پیش کرنے گے۔ تو میرے نبی تے درود پڑھنا پہ
میں تیرے تے درود پڑھنا وا تے حضرت جبریل کہندے نے سونیا آسمان دے رب نے اعلان کر دیتا ومن سلم علیکا سلمت علیہ اے میرے محبوب جی جڑا تانوں سلام پیش کرے گا جڑا تانوں سلام پیش کرے گا میں رب اونوں سلام پیش کراں گا اون دی قسمت تے کیا کہنے جنوں رب سلام پیش کرے اوے اوندا تاں بیڑا پار ہو گیا نا اوے ویرا اے باتاں ملن گیاں تے درود دی وجہ کر کے ملن گیاں میرے پیغمبر دے اوتے درود پڑھن دی وجہ کر کے اے شان اللہ پاک عطا فرما دین گے اے درود پڑھن والا بندہ ایڈا کچھ قسمت دے ایڈیاں دی قسمت دی ببل بلندی ہے ان دی قسمت دے کیا کہنے نبی پاک فرماندے نے ادھروں درود پڑھدا ادھروں فریتیں دے حق چوں دعاواں کرنیاں شروع کر دیندے نے سرکار فرماندے جدوں میرے تے درود پڑھنا شروع کرتا ہے نا نبی پاک دے الفاظ من صلی علیہ صلاۃً لم تزل الملائکۃ تصلی علیہ ما صلی علیہ آپ فرماتے ہیں جدوں میرے تے درود پڑھدا ہے ادھروں درود پڑھنا شروع کیتا ہے ادھروں فریتیں دے ہاتھ چوں دعا چکنا شروع کر دیندے نے فریتے ہاتھ چک لیندے نے اللہ سونیا اے بندہ تیرے نبی تے درود پڑھدا پیا ہے اللہ سونیا اندے تے رحمتاں نازل فرما دے اندے تے برکتاں نازل فرما دے اللہ اندی زندگی دے دکھ مٹا دے پریشانیاں مٹا دے اللہ سونیا اندے تے راضی ہو جا اندے گناہاں نو معاف کر کے تے اینو اپنا بیلی بنا لے تے جڑا رب دا بیلی بن گیا اوندا بیڑا پار ہو گیا نبی پاک فرماندے نے جنوں اللہ بیلی بنا دے نے نا ستاں سمانا جو پہلے دا چرچا اللہ بلند کرتے ہیں جبریل او فلاں بندہ فلاں گلی دا رہن والا فلاں محلے دا رہن والا جبریل اے میرا بیلی ہے تو انہوں اپنا بیلی بنا لے جبریل بیلی بنا لیندے نے پھر سرکار فرماندے نے جبریل ستاں سمانا جو اندہ اعلان کرواندے نے اور ستاں سمانا دے فریتیوں سن لو فلاں بندہ فلاں محلے دا رہن والا فلاں گلی دا رہن والا اے اللہ دا بیلی جے تسی بھی انہوں اپنا بیلی بنا لو آپ فرماندے نے اللہ پاک اندی شان دے چرچے سمانا جو بلند فرما دیندے صرف ایتھے ہی بات نہیں سرکار فرماندے نے فریتے زمین والے منہ کر کے اعلان کر دیندے نے فلاں بندہ اللہ دا بیلی جے فلاں بندہ اللہ دا پیارا جے اندے نال پیار کرو لوکی اندے نال پیار کر دینے تے جڑا بندہ درود پڑھدا ہے اللہ پاک انہوں لوکاں دا بھی پیارا بنا دیندے نے اپنا بھی پیارا بنا دیندے نے اللہ کو اکبر اللہ تے جڑا بندہ بہت زیادہ درود پڑھدا ہے اللہ پاک اندے دند غم اندے سارے دکھ تے غم مٹا کے رکھ دیندے نے اندیاں درداں دور کر دیندے نے غم مٹا دیندے نے اینو رب کول منگن دی لوڑ ہی نہیں پیندی ہاتھ پھیلاون دی لوڑ ہی نہیں پیندی اللہ بن منگیا ہی سارا کچھ عطا فرما دیندے نے نبی پاک فرما دیندے نے منگن دی لوڑ ہی نہیں پیندی اللہ سارا کچھ بغیر منگن تو عطا کر دیندے نے حضرت نا ابی بن کعب رضی اللہ کو تعالی عنہ اللہ کروڑا رحمتہ نازل فرمائش ایک دن نا مدینہ شہر اللہ سانو سارے نو لے جائے جانو جی کردہ ہے نا اس شہر دیاں کیا باتاں اللہ دے کر دیاں زیارتہ نصیب فرمائے اپنے شہر مدینے دیاں زیارتہ نصیب فرمائے اللہ میرے بزرگان سے کروڑا رحمتہ نازل فرمائے وہ پڑھیا کر دے سن اور جدوں کنداں دسن مدینے دیاں داواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اور نالے حسد تے بغض تے کینے دیاں واہ رگڑ مجائیاں ہوندیاں نے اور اس پاپی دل دیاں تو کے واہ خوب صفائیاں ہوندیاں نے اور جدوں روز اتخر نظر پوے دل بے صبر نو صبر پوے اور بے نور اکھانو نظر پوے یک دم روشنائیاں ہوندیاں نے
اوے ہاتھ اڈ اڈ بواں کمینہ میں منگا رب کولو مکہ مدینہ میں اوے ہاتھ اڈ اڈ بواں کمینہ میں منگا رب کولو مکہ مدینہ میں اوے پتہ نہیں کدوں منظور دعاواں ہوندیاں نے آ غور کریاں دوستا مدینہ شہر اللہ دے پاک پیغمبر میرے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ترمذی دی روایت امام البانی رحمت اللہ علیہ نے انہوں حسن کے آئے نام اللہ کو اکبر اللہ دے پاک پیغمبر کو حضرت ابی بن کعب آگئے کہندے نے سونے میں نو دسو میں توڑے ہوتے کنہ کو درود پڑھا کرانا جدو دعا کرا کنہ کو درود پڑھا کرا کہندے آپ فرماندے نے اے میرے ابی جنہ دل کرے انہاں پڑھ لیا کر حضرت ابی کہندے نے سونے چوتھا حصہ دعا دا میں تواڈے اوتے درود پڑھاں گا آپ فرماندے نے پڑھنا تاؤن جنہ تیرا دل کرے اگر زیادہ کر لویں تے بڑائی چنگی گل ہے تیرے واسطے بہتر ہے او بھائی کہندے نے سونے انج کرنا وا ادھا درود پڑھ لینا وا ادھا تواڈے اوتے سلام پیش کر لینا وا ادھی دعا کر لینا وا آپ فرماندے نے اگر اور زیادہ کر لویں تے بڑی چنگی گل ہے او بھائی کہندے نے سونے تین حصے میں تواڈے اوتے درود پڑھنا ایک حصہ دعا کرنا آپ فرماندے نے او بھائی اگر اور زیادہ کر لویں بڑی چنگی گل ہے او بھائی کہندے نے اجعل لک صلاتی کلھا محبوبا پھر میں کرنا وا دعا نہیں منگدا بلکہ سارا درود ہی پڑھدا رہنا وا پھر میں درود ہی پڑھتا رہنا وا آپ فرماندے نے ابی میری گل سن لے حضرت ابی کہندے نے محبوبہ کی بات ہے نا آپ فرماندے نے اے میرے ابی جدوں درود پڑھے گا جدوں تو درود پڑھتا رہے گا تینوں منگن دی لوڑ ہی نہیں پینی اذا تکفا ہمک ویغفر لک ذنبک اے میرے ابی تو درود پڑھنا شروع کر دے اللہ تیری زندگی دے سارے معاملے حل فرما دیں گے اور تیرے غامی مک جان گے تیریاں پریشانیاں ہی مک جان گیاں تے درود دی برکت دی وجہ کر کے سرکار فرماندے نے اللہ زندگی دے سارے گناہ ہی معاف کر دیں گے اللہ پڑھن دی توفیق عطا فرمائے سرکار دی زبان جڑا بندہ درود پڑھدا ہے نا اللہ ساریاں پریشانیاں حل فرما دیندے اور اللہ دی قسمیں زمین و آسمان ٹوٹ سکتا پر میرے نبی دی گل چو شک آ سکتا نہیں آ سکتا کئی تجربے میں اپنی زندگی چو کیتے نے بڑی دیر پہلے غالباً 2005 یا 2004 چو نا میں ابا جی دے نال عمرہ کرن گیا اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے تے ساڈے نا اسی 15 دن واسطے گئے تے 14 دن ہو گئے تے ساڑیاں ٹکٹاں اوکے نہیں ہو رہی سی ابا جی بھی پریشان اسی بھی پریشان تے ابا جی کہندے پتر انج کرو ایک تسبیح نا درود دی پڑھو یعنی 100 باری درود پڑھو ہو سکتا اللہ ساڑیاں پیدا فرما دیں اسی بڑے فون ایجنٹاں نو کیتے پر کوئی گل ہی نہ سنے انہیں آدھا فون ہی بند کر دیتا اللہ اکبر اللہ ابو کہندے درود پڑھو اللہ جانتا جی صرف 100 باری درود پڑھے اللہ نے ساریاں مشکلیں آسان فرما دی اے بھائیو اے تا دور دی گل ہے آؤ تانوں قریب دا واقعہ سناواں آ 2 جنوری والے دن آ ٹرانسپورٹراں دی ہڑتال سی تے میری تقریر ہے کسی کھڑیاں میں لوکر ہی چلا گیا تے واپسی تے کوئی شے مل نہیں رہی میں اتنے بڑا پریشان کھڑا اللہ اکبر اللہ اوہی بات نا میرے ابا جی والی میرے ذہن چ آئی کہ درود پڑھو میں درود پڑھنا شروع کر دیتا ایک گڈی والا آیا انہیں میرے کو بریک لائی کہندا آپ صاحب میں تسی ٹھیموڑ جانا ہے نا میں کہا میں ٹھیموڑ جانا ہے کہندا بیٹھو میں تنوں چھوڑ کے آ جانا اے درود پڑھن دے بڑے فائدے سرکار فرماندے نے اذا تکفا ہمک اے میرے ابی درود پڑھ لے سارے کام ہی سدھے ہو جان گے درود پڑھ لے معاملے سدھے ہو جان گے درود پڑھ لے اللہ فتح عطا فرما دیں گے درود پڑھ لے اللہ پاک تیرے معاملے حل فرما دیں گے تیریاں مشکلاں ٹال دیں گے مصیبتاں دور کر دیں گے اور پڑھیا کرو درود آ تو ٹھیک موڑ دی مسجد جو بیٹھ کے درود پڑھنا پیا اپنے گھرے بیٹھ کے درود پڑھنا پیا اپنی دکان
میدان تے بیٹھ کے درود پڑھنا پیائیں. نبی پاک فرماتے نے صلو علیہ, آپ فرماتے نے درود پڑھیا کرو. ابو داؤد دی روایت ہے فَإِنَّ صَلَاتَكُمْ تَبْلُغُنِي حَيْثُ كُنْتُمْ. آپ فرماتے نے دنیا دی جڑی نکرتے بھی جا کے درود پڑھو گے, اللہ تواڈا درود میرے تک پہنچا دیں گے, میرے تک پہنچ جائے گا. اللہ پاک نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے, اے میرے ملائکہ دنیا تے پھیل جاؤ, جتے بھی میرے نبی دا امتی درود پڑھدا پیا انہوں کٹھا کر کے تے میرے محمد دے اتے پیش کر دیو. ایک روایت جو آدھا ہے ابو داؤد دی روایت ہے, شیخ البانی رحمت اللہ علیہ نے انہوں حسن کیا, زبیر علی زئی صاحب نے انہوں ضعیف کیا. انہیں تا شیوخ دا معاملہ ہے, پتہ نہیں حسن ہے کہ ضعیف ہے, واللہ تعالیٰ عنم. لیکن میں تو سنا دینا وہاں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں, پیغمبر خدا دے الفاظ آپ فرماتے ہیں ما من احد یسلم علیہ الا رد اللہ علی روحی حتی ارد علیہ السلام. آپ فرماتے ہیں جدوں کوئی بندہ درود پڑھتا ہے, جدوں کوئی بندہ درود سلام پڑھتا ہے, اللہ پاک میری روح میرے اندر لٹا دیتے ہیں. آپ فرماتے ہیں میں اندہ درود سن کے انہوں جواب دینا وا, انہوں اگوں جواب ہی دیتا جاندہ ہے. اور ویرا ایک گل اپنے ذہن دے اندر بٹھا لے, اے برزخی معاملے نے, انہاں دا دنیا دے نال تعلق کوئی نہیں, اے غیبی امور نے, نہ اندہ مینوں پتہ ہے, نہ تینوں پتہ ہے, نہ کسے شیخ نوں پتہ ہے, نہ محدث نوں پتہ ہے, اندہ پتہ ہے تے رب العالمین نوں ہی پتہ ہے. برزخی معاملے دا بندے نوں پتہ لگ سکدا وہ زندگی کے ہو جیے, وہ روح کمیں لٹائی جاندی ہے, آپ کمیں جواب دیں دے نے, اندہ سانوں نہیں پتہ, اندہ پتہ ہے تے سمان دے رب نوں پتہ ہے. اس کر کے نا برزخی زندگی نو عام زندگی تے قیاس کیتا جا سکدا نہیں, کیتا جا سکدا. او زندگی اور آ زندگی اور انہاں زندگیاں دے اندر بڑا فرق ہے. اللہ اکبر. اللہ دعا کرو اللہ سمجھ عطا فرما دے. ادھر غور کریا جی, اللہ دے پاک پیغمبر درود بھی نبی پاک تک پہنچایا جاندا ہے تے پڑھیا کرو نا نبی پاک تے درود اپنے سونے اتے پڑھیا کرو نا, جنہیں اپنا سب کچھ ساڈے لیے قربان کر دیتا, جنہیں اپنے ساڈے واسطے اپنی اولاد نوں قربان کر دیتا. حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ دین دی خاطر میرے نبی دی پاک بیٹی شہید ہویاں, دین دی خاطر آپ دے چچا حضرت حمزہ شہید ہو گئے, اور دین دی خاطر آپ دے بیٹی ابراہیم دنیا تو چلے گئے. حضرت ابراہیم دنیا تو جا رہے نے, فوت ہو گئے نے, کفن دفن دے انتظام ہو رہے نے. اللہ کو اکبر. اللہ اما جی عائشہ گڑیاں ہو گئیاں, کہندیاں نے سونے دعا کر دیو نا. آپ فرماندے نے کیڑی دعا کرانا. حضرت عائشہ فرماندیاں نے محبوبہ اے تہاڈا تیسرا بیٹا فوت ہویا, دو بیٹے پہلے فوت ہو گئے نے. ہر نبی نو اللہ پاک نے ایک دعا دیتی ہے نا, سونیا او قبول ہونی ہونی ہے, او دعا کون استعمال نہیں کرو گے تے کدوں استعمال کرو گے, ہن تا تہاڈا پتر دنیا تو جا رہا ہے. آپ فرماندے نے ہاں ہاں ایسا سن لے, او دعا موجود ہے, او دعا اللہ پاک نے مینوں بھی دیتی ہے, پر ایسا سن لے او دعا میں اپنی اولاد واسطے نہیں بلکہ اپنی امت واسطے رکھ چھڈیے. ایویں تا قرآن نہیں کہندا عزیز علیہ ما انتم, اور میرا نبی آیا تیرا غفور رحیم بن کے آیا, میرا نبی آیا تہاڈا ہمدرد بن کے آیا, میرا پیغمبر آیا تہاڈا خیر خواہ بن کے آیا. اور جنہیں اینیاں قربانیاں دتیاں نے تو ان دے تے درود نہ پڑھے, تیرے جا بخیل بندہ کوئی نہیں, تیرے جا کنجوس بندہ کوئی نہیں. جا سننے ترمذی دی روایت اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے نا صحابہ کو سوال کیتا. صحابہ کو پوچھیا بخیل بندے نو جانتے جی؟ صحابہ نے دسیا اللہ و رسول عالم, سونیا یہاں رب جاندا یا اوندا رسول جاندا ہے. ساڈے رنگے ہوندے نا اسے ویلے جواب دینا سی, وہی آئی جڑے پیسے نہ کڈے
پر صحابہ میرے محمد دا احترام کیتا کرتے سن. دعا کرو اللہ سانو احترام دی توفیق عطا فرمائے. اور احترام کریا کرو اپنے علماء دا احترام کریا کرو اپنے مولویاں دا احترام کریا کرو. اللہ دی قسمیں اللہ پاک نے ان مولویاں نو نبیاں دا وارث بنا دیتا ہے. یہ میں نہیں کہندا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں العلماء ورثۃ الانبیاء، نبیاں دے وارث میری امت دے مولوی نے. آپ علیہ السلام نے سوال کیتا نا بخیل بندہ کون ہے؟ آپ علیہ السلام نے جواب نہیں دیتا. صحابہ کہتے ہیں سونے اللہ و رسول عالم، اللہ نو پتا ہے ان دے رسول نو پتا ہے. سرکار فرماتے ہیں البخیل الذی من ذکرت عندہ فلم یصلی علی. آپ فرماتے ہیں میری امت دا بخیل بندہ ہوئے جن دے سامنے میرا نام لیتا جائے، جن دے سامنے آج محمد صلی اللہ علیہ وسلم پھر درود نہیں پڑھتا. آپ فرماتے ہیں جن نے بخیل ویکنا اینو ویک لو. کنجوس ترین بندہ ہوئے اینو پتہ ہے سرکار تے درود پڑھا گا نا میری کام سدھے ہون گے، پر پھر بھی درود نہیں پڑھتا. سرکار فرماتے ہیں بخیل ترین بندہ ہے. تے کتھے لیٹے یزدانی شہید رحمت اللہ علیہ، اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. پتہ کی کہندے ہیں جو نام نبی دا سن کر نہیں درود سلام پہنچاندے اوے ملک نورانی حق انہاں دے یہ دعا فرماندے اوے رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاویں اوے جنت ہویا حرام بکیلام اوے جنت ہویا حرام بکیلام تے کیوں کر جنت جاویں. تے جڑا بندہ درود پڑھتا ہے اے ملائکہ کی کہندے نے تے نام نبی دا سن کر مومن، تے نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون اور سن کر درود نورانی ملکام وچ خوشی دے آمن. تے نالے کہندے کینے اوے اللہ بخشے جنت تینوں، اوے اللہ بخشے جنت تینوں تے نال رسول الہی دعا منظور نورانی ملکام وچ دربار الہی. اور جڑا بندہ نبی پاک دے درود پڑھدا ہے ملائکہ دے حق چوں دعا کردے نے، تے جڑا بندہ سرکار اُتے درود نہیں پڑھدا اس ذلت دا شکار ہو جاندا ہے. اے بے عزتی دا قسمتیں دی لکھی جاندی ہیں، ایندی قسمت چوں ذلت دی ذلت ہوندی ہے، بے عزتی ہوندی ہے. اے بندہ جناب ہر جگہ تے ناکامی ہوندا ہے، ایندی قسمت چوں ناکامی لکھی دتی جاندی ہے، اے رسوائی لکھ دتی جاندی ہے. آپ فرماندے نے راغیم انف رجل ذکرت عندہ فلم یصلی علیہ. آپ فرماندے نے او بندہ دا بیڑا ہی گرک ہو جائے، او بندہ ہوندا نک ہاک آلود ہو جائے، بدبختی ہوندا حصہ بن جائے، او بندہ تباہ تے برباد ہو جائے، ذلیل و رسوا ہو جائے. آپ فرماندے نے جن دے سامنے میرا نام آ جائے تے میرے تے درود نہیں پڑھدا تے جنہوں نبی پاک نے بد دعا دے دیتی ہوں دا بیڑا بچ سکتا ہے؟ جو بچ سکتا ہے جنہوں سرکار بد دعا دے دین او نبی تام اسمان والے صرف منہ ہی کریں. اللہ پاک منہ کرن دی اینی قدر کر دینے کہ سرکار دے چہرہ مبارک نو ویکھ کے اللہ نے قبلہ ہی بدل کے رکھ دیتا. تے اس پیغمبر دی بد دعا کوئی بچ سکتا
نہیں بچ سکتا۔ ایک روایت جو آتا ہے اللہ دے پاک پیغمبر میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اینج کر کے مسجد نبی جو تشریف لے آئے نا، سرکار علیہ السلام میرے مصطفیٰ دی پاک مسجد ایک کیڑی مسجد ہے اور جڑی مسجد میرے پیغمبر دی اون دی ریس کی طاقت امبر دی، اور جتے ایک نماز ملن کئی اوتے عمر لگان نو جی کردا، اور تیرے کردے دوالے نس نس کے اللہ پیریاں پان نو جی کردا۔ اللہ دے پاک پیغمبر میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ وسلم مسجد جو آئے آپ علیہ السلام نے پہلی سیڑھی تے پیر رکھیا، آپ فرماندے نے اللہم آمین، دوسری سیڑھی تے پیر رکھیا آپ فرماندے نے اللہم آمین، تیسری سیڑھی تے پیر رکھیا آپ فرماندے نے اللہم آمین۔ اللہ دے پاک پیغمبر کو صحابہ نے پوچھیا سونے ہم قدم دے آج تے کو جا معاملہ ویکھیا آج تکرے معاملہ نہیں ویکھیا، آپ فرماندے نے اے میرے صحابہ بالکل جبریل آگئے آتانی جبریل آگئے، میں پہلی سیڑھی تے قدم رکھیا نا، جبریل کہندے نے سونیا اس بندے دے حق جو بد دعا کر دیو، شاکیہ عبدن آپ فرماندے نے جبریل کہندے نے وہ بندہ بد قسمت ہے، وہ بندہ بڑا پیڑا بندہ ہے، وہ بندہ بڑا ذلیل بندہ ہے۔ آ کہندے کی نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے حضرت جبریل کہندے نے ذکرتا اندہو فلم یصلی علیکا، محبوبہ جڑا تواڈے سامنے جڑے بندے دے سامنے تواڈا نام لیتا جائے پھر تواڈے تے درود نہیں پڑھدا، دعا کرو اللہ دی رحمت کو دور ہو جائے، ہوندا بیڑا ہی غرق ہو جائے۔ تے درود پڑھنے والے بندے دا اللہ جاندا کوئی کام سیدھا ہوندا اے کردا آئی ہے تے وہ آئی جاندا ہے، پھر کہندا مولوی جی کام سیدھا نہیں ہوندا، کدی نبی پاک دے درود بھی پڑھ لیا کر۔ سرکار فرماتے نے جمعے والا دن نا خاص کر کے درود پڑھیا کرو، تواڈا درود معروضۃ علیہ، اللہ تواڈا درود میرے اوتے پیش فرما دیندے نے، اللہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ تے جڑا بندہ درود نہیں نہ پڑھدا، نبی علیہ السلام فرماندے نے من نسی الصلاۃ علیہ حتیہ طریق الجنہ، سرکار فرماندے نے جڑا بندہ میرے تے درود پڑھنا بھول جائے گا کل قیامت نو جنت دا رستہ ہی بھول جائے گا۔ میرے بھائیو میرا تا عقیدہ ہے جڑا سرکار تے درود نہیں پڑھتا جنت جو جا سکتا نہیں جا سکتا، اس کر کے میرے پیغمبر تے درود پڑھیا کرو، جڑی مجلس چو بہو اوتھے میرے محمد تے درود پڑھیا کرو، گھر ہو تے اوتھے پڑھیا کرو، دکان تے ہو اوتھے پڑھیا کرو، درود پڑھنا تواڈا کام میں، اللہ رحمتہ نازل فرماؤنا میرے اللہ دا کام میں۔ سرکار فرماتے من صلی علیہ صلی اللہ علیہ عشرہ، جڑا بندہ ایک واری میرے تے درود پڑھدا ہے اللہ این دے اتے 10 رحمتاں نازل فرما دیندے نے۔ ہن بندے نے ایک واری پڑھیا 10 رحمتاں آ گئی، تے جڑا مسلسل پڑھدا پیا ہے این دے تے میں سمجھنا رحمتاں دی اللہ بارش نازل فرما دیندے نے۔ کھنجی ہوندی ہے نا ساڈا عقیدہ ہے عقل منے نہ منے ذہن چو آوے نہ آوے، ایک واری بندہ درود پڑھدا اللہ 10 رحمتاں نازل فرما دیندے۔ میرے بھائیو درود پڑھیا کرو، جڑی مجلس چو درود نہ پڑھیا جائے آپ فرماندے نے کل قیامت نو کان علیہم حسرتن، اے لوکاں نو حسرت ہوئے گی کاش اسی درود پڑھ لیندے۔ آپ فرماندے نے لوکی جمع ہون تے میرے تے درود نہ پڑھیا جائے اللہ دا ذکر نہ ہوئے او انج جویں گند تو بہ کے اٹھ گیا، اور نبی پاک فرماندے نے ان الدعاء معقوف بین السماء والارض، آپ فرماندے نے بندہ چاہے جنہ مرضی درد دل نال رو رو کے ہنجو بہا بہا کے اللہ دے سامنے دعا کر لوے، انہیں میرے تے درود نہیں پڑھیا ان دی دعا آسمان تو تا چڑھ دی نہیں چڑھ دی۔ آپ فرماتے ہیں معلق کر دیتی جاندی ہے، اور جدوں درود نہیں پڑھے گا جب تک درود نہیں پڑھے گا ان دی دعا اللہ نے قبول کرنی نہیں کرنی۔ ساڈا عقیدہ ہے نبی پاک تے درود پڑھن تو بغیر دعاواں قبول نہیں ہوندیاں، نبی پاک تے درود پڑھن تو بغیر نمازاں قبول نہیں ہوندیاں۔ اللہ سانو درود پڑھن دی توفیق عطا فرمائے، درود نو اپنی زندگی دا شعار بنا لو۔ اللہ پاک سانو نبی پاک نال سچا پیار نصیب فرمائے اور زیادہ تو زیادہ درود شریف پڑھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔